اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بقدر حسنہ و جمالہ۔ 12 ربیع الاول گزریا ہے، ربیع الاول دا مہینہ ہے، سرکار دی آمد دا مہینہ ہے، میلاد شریف، سیرت النبی، ایہہ بار بار ذکر اذکار ہوندے نیں۔ میں تہاڈے نال حضرت مولانا صفدر اوکاڑوی جیہڑے نیں، اوہناں دا اک واقعہ شیئر کرن لگا۔ اوہناں نے اپنی کتاب دے وچ لکھیا سی۔ آپ فرماندے نیں کہ مینوں اک دن نا وہاڑی دے اک دور افتادہ گاؤں دے وچوں اک خط موصول ہویا، جیہدے وچ بڑی محبت دے نال ذکر کیتا گیا سی کہ مولانا صاحب، ساڈے پنڈ دے وچ اج تک سیرت النبی تے تے میلاد مصطفیٰ تے بیان نہیں ہویا، تے ساڈی بڑی خواہش ہے کہ تسی آؤ تے آ کے بیان فرماؤ تے سانوں کوئی تاریخ عنایت کرو۔ اوہ کہندے نیں مولانا صفدر اوکاڑوی صاحب کہ میں اوہناں دا خلوص تے جوش جذبہ دیکھ کے میں اوہناں نوں تاریخ دے دتی تے مقررہ تاریخ تے میں ریلوے سٹیشن پہنچیا، اوتھوں ٹانگا لے کے میں اوہناں دے پنڈ پہنچ گیا۔ جدوں میں پنڈ پہنچ گیا، مقررہ نمبردار یا جیہڑا وی بندہ سی جیہنے رابطہ کیتا سی، اوہدے نال ملیا تے اوہناں نے اک یعنی کہ مناسب جیہی رقم میرے حوالے کیتی تے اوہناں نے کہیا، جی مولوی صاحب، اسی بیان نہیں کروانا، تسی آئے، تہاڈی بڑی شفقت، بڑی مہربانی، تہاڈا خلوص، تہاڈی چاہت، لیکن اسی مجبوری ہے ساڈی، اسی بیان نہیں کروا سکدے۔ مولانا کہندے نیں کہ مینوں بڑی تپ چڑھی کہ یار، ایہہ کی مقصد ہویا، تسی مینوں ایڈی دوروں بلایا تے ہن تسی کہندے ہو بیان نہیں کرانا۔ اوہ کہندے کہ جناب، ساڈے حالات اس طرح دے نیں کہ ساڈے چند گھر نیں مسلماناں دے، باقی اکثریت دے وچ ایتھے مرزائی بیٹھے نیں تے مرزائیاں نے سانوں دھمکی لا چھڈی ہے کہ اگر تسی محفل کرائی تے تہاڈا کوئی بیوی بچہ یا جیا جنت اسی نہیں چھڈنا، اسی سارے قتل کر دینے نیں۔ تے اس لئی سانوں تاں اپنے جان و مال دی فکر پے گئی ہے، جان و مال دے لالے پے گئے نیں تے مشکل ہے کہ اسی محفل کرائیے۔ تے اوہ مولانا صفدر اوکاڑوی کہندے نیں کہ میں اوہناں نوں، بندیاں نوں پچھیا کہ یار، تہاڈے کول، تہاڈے علاقے دے وچ کوئی ایسا بندہ یا کوئی ایسا نامی گرامی بندہ جیہدے توں لوک بڑے چالو ہون؟ اوہناں نے کہیا، جی ہور تاں کوئی نہیں ہے ایڈا، اک نورا ڈاکو ہے، اوہدی بڑی دہشت ہے اس علاقے چ۔ اوہناں نے کہیا، یار، کوئی سبب لاؤ تے مینوں اس نورے ڈاکو کول پہنچاؤ۔ اوہ کوئی سیانے بندے سی بیٹھے، اوہناں نے سبب لایا، کوئی ٹانگا کرایا یا کسے ریڑھی وغیرہ تے یا سائیکل تے بٹھا کے اوہ نورے ڈاکو کول لے گئے۔ نورے ڈاکو کول گئے تے اوہنے بڑے حیران ہو کے دیکھیا، اوہنے کہیا، جی ساڈے اج بھاگ کتھوں جاگ پئے کہ مولوی صاحب خود چل کے ساڈے کول آ گئے نیں۔ مولانا صاحب نے کہیا کہ نوریا، تیری لوڑ پے گئی ہے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دین نوں تے اوہناں دے ذکر نوں۔ اوہ جیہڑا وی گناہگار سی، ڈاکو سی، اوہ پورا بدن اوہدا جیہڑا کمب گیا ایہہ گل سن کے۔ اوہنے کہیا، مولوی صاحب، حکم کرو، میں ڈاکو ضرور ہاں لیکن میں بے غیرت نہیں۔ جتھے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دا ذکر آئے گا یا اوہناں دی ذات دی گل آئے گی، میری جان وی حاضر، میرا گھر بار مال جان وی حاضر۔ تے اوہ مولانا صاحب نے کہیا کہ جی اوہ بستی والے نے، فلانا پنڈ ہے، اوتھے ذکر دی محفل سی، میں اس طریقے نال آیا تے اوہناں نے کہیا کہ جی محفل نہیں ہو سکدی، اسی محفل کران نہیں دینی۔ نورے ڈاکو دی غیرت ایمانی نے جوش پھڑیا۔ اوہنے کہیا کہ میں اپنی جان دا پورا ٹل لا دیاں گا۔ مولوی صاحب، تسی محفل رکھو رات نوں، میں خود اوتھے آواں گا محفل چ، میں دیکھدا کہ کیہدی جرأت ہوندی ہے کہ آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر نوں روکے۔ مولوی صاحب رات نوں گئے، مسجد دے وچ اعلان ہو گیا، بیان ہو گیا، مرزائیاں نے اپنی تے قتل و غارت دی تیاری کر لئی۔ تے جس ٹائم تے محفل شروع ہون لگی، نورا ڈاکو اپنے ساتھیاں نوں لے کے گھوڑیاں تے سوار ہو کے، مسلح ہو کے اوتھے پہنچیا تے مرزائی وچارے جیہڑے نیں اپنے گھراں دے وچوں نہیں نکلے۔ تے نورے ڈاکو نے فیر ساری محفل دے دوران باہر کھڑے ہو کے ننگی تلوار دے نال پہرا دتا تے اوہنے کہیا، آؤ، کوئی ہے مائی دا لال جیہڑا ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نوں روک کے وکھاوے مینوں۔ محفل ہو گئی، مولانا صاحب اپنے گھر آ گئے، لوک اپنے گھراں نوں چلے گئے، نورا ڈاکو اپنے ڈیرے تے واپس آ گیا۔ تے رات نوں نورے ڈاکو نوں زیارت ہوندی ہے۔ آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم، آقا تاجدار نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ اوہدے خواب چ آندے نیں، اوہدا متھا چمدے نیں، اوہدا چہرہ چمدے نیں تے کہندے، نوریا، توں اج میرے دین دی تے میری سیرت دی تے میری عزت دی لاج رکھی ہے۔ قیامت والے دن تیری لاج جیہڑی ہے اوہ میں رکھاں گا تے میرا رب رکھے گا۔ اوہنوں توبہ دی توفیق وی ہو گئی۔ تے اس توں بعد اوہی نورا ڈاکو اک بہت بڑا ولی بن کے اس دنیا توں گیا۔ تے جتھے گل آ جاندی ہے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دی، آپ دی ذات دی، میلاد دی، تے یقین کرو اوتھے فیر کڈا وی بے غیرت بندہ ہووے نا، اوہدی غیرت جاگ جاندی ہے۔ لیکن گل کرن دا مقصد ایہہ سی کہ ایہہ میلاد دے جلوس دیکھے نیں کہ لوک کس طریقے دے وچ ڈانس کر رہے نیں۔ خدارا، خدارا اس ٹرینڈ نوں روکو۔ ایہہ جیہڑی خرافات نیں یا جیہڑا ایہہ چیز دا تسی پھیلا رہے ہو، ویڈیو بن کے اگے جا رہی ہے، دوسری سوسائٹیز، غیر مسلم سوسائٹیز تے غیر مسلم لوک کی اثر لین گے کہ پاکستان دے وچ جیہڑے میلاد ہو رہے نیں، اوہناں تے اس طریقے دا ڈانس ہو رہیا ہے، منڈے کڑیاں بن کے گیٹ اپ کر کے جناب کر رہے نیں۔ ایہہ محلے دے، بلکہ اک ویڈیو ایسی وی آئی اے، مسجد دے باہر کھڑے ہو کے، مسجد دے باہر شٹر دے اگے کھڑے ہو کے لوک ڈانس کر رہے نیں۔ مسجد دا حصہ اے اوہ جگہ جتھے اتے چھت تے کھڑے ہو کے لوک اوہ ڈانس کر رہے نیں۔ تے ایہہ محلے دی کمیٹیاں یا محلے دے بزرگ یا جیہڑے اس علاقے دے سرکردہ بزرگ نیں یا دینی شخصیات نیں یا پیرانِ عظام نیں، اوہناں دی ڈیوٹی بندی اے۔ ایہہ پولیس دا کم بندا اے کہ اوہ اک کرائٹیریا دیوے کہ جلوس دے وچ اس طرح دی چیزاں نہیں ہون گیاں، خرافات نہیں ہون گیاں، جیہدے نال جلوس دی بے حرمتی ہووے، جیہدے نال 12 ربیع الاول دے ڈیکورم دے اتے گل آوے۔ تے اس لئی کوشش کرو کہ اگلے سال تسی اپنا اپنا رول ضرور ادا کرنا اے۔ ایسی کوئی خرافات اپنے علاقے چ نہیں ہون دینی۔ تے ضروری نہیں اے کہ کوئی صاحبِ حیثیت بندہ یا بڑا کوئی نامی گرامی بندہ کرے، کوئی وی بندہ اس کارِ خیر چ حصہ پا سکدا اے تے اس چیز نوں ہون توں روک سکدا اے۔ السلام علیکم۔